تشریف لے آئے ہیں علامہ صاحب مرچا دی گل کر رہے سن تے جے لوکاں مرچا دی گل کیتی تے میرے پیروں کچھ شیخ ناصر شاہ صاحب دا ذہن میرے ذہن وچ شعر آیا سی کہ اے کوئی ساڈی رانی مینارے تے لوندا خوشی اندر سارا جگ مرچا شاہ صاحب زمانہ پنڈا وچ شہر وچ بیٹھنا وچ حاضری ہوندی ہے جدوں انٹر ہوندے ہیں بازار سجے ہوندے نے مرچا لگی ہوندی ہے صرف بندیاں رہندی ہیں اج جڑیاں تھوڑیاں مرچا ویکھ کے نہیں بندیاں بوجھیاں تے میرے ذہن وچ اودوں وی یہ شعر آ گیا سی کہ اے کوئی ساڈی رانی مینارے تے لوندا خوشی اندر سارا جگ مرچا لگا ਕੇ
ਹੀ ਹੋਵੇਗਾ, ਪੰਜ ਦਾ ਮਤਲਬ ਪੰਜ ਹੀ ਹੋਵੇਗਾ ਕਿ ਮੈਂ ਇਕੱਲੇ ਨਹੀਂ ਪੜ੍ਹਨੇ, ਆਪਾਂ ਸਾਰੇ ਰਲ ਕੇ ਪੜ੍ਹਨੇ ਨੇ, ਸਾਰੇ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਤੋਂ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਹੋ। ਖਾਲੀ ਜਗ੍ਹਾ ਪੁਰ ਕਰ